حدیث قدسی اللہ پاک فرماتا ہے محبوب ہم سروج امت کا فی دنیا والآخرہ، یہ تیری امت دے چراغ ہیں محبوب، دنیا چی انہاں دی روشنی ہونی ہے، آخرت چی انہاں علماء دی۔ طوبیٰ لمن عرفہم، جنہ انہاں دی عظمت شان پہچان لئی انہوں میں خوشیاں خوشیاں دے سکتے۔ ویل لمن انکرہم وابغضہم، ان علماء نال جنہ بغض رکھیا یا انہاں دی عظمت و شان دا انکار کیتا، ویل فرمایا برباد تا کرے ساں، آباد انہاں نو کرے ساں جڑے انہاں دے نال محبت۔ یہ حدیث پاک دی ہو سبحان اللہ تو میں کر لئی تقریر ہوئی۔ یہ عالم لوگ سچے موتی دین دین اسا مڑ جٹ بتھان اللہ دی امان، جٹا دی نبت ہاتھ رکھنا ہوندے تے سبحان اللہ تو بغیر تا ساڈا دماغ اللہ کمپیوٹر ہی چارج نہیں۔ ان علماء دی موجودگی دے اندر بارہا چیلنج کیتا ہے، پوری دنیا تے چیلنج گونج رہا ہے کہ سنی مشرک نہیں ہو سکتا۔ علم کلام دی درسی منتہی کتاب ڈبل ایم اے دے نصاب شرح قائد عقیدے دی شرک دی تعریف کیتی، عقیدے دی وڈی کتاب والے ہیں۔ اثبات الشریک فی الالوہیہ بمعنی واجب الوجود او بمعنی استحقاق العبادہ، اللہ دی طرح معاذ اللہ کسی نو واجب الوجود مننا یا اللہ دی طرح معاذ اللہ کسی نو مستحق عبادت سمجھنا، انہاں دو چیزاں دا نام شرک ہے۔ قیامت تک دوبارہ چیلنج دہرا رہے ہیں، علماء تا علماء رہے، کسی جاہل جٹ سنی تے بھی شرک دی تعریف سچی نہیں۔ میں استادہ نو حاضری بھر لئیے، میرا نعت خان سبحان اللہ تو بغیر نہیں پڑھتا تھا، میں تقریر سبحان اللہ تو بغیر کے کرتا۔ حضرت عمر پاک دی پاک ذات ایک بندے نو کوڑے مرواویں پہ، انہوں سوٹا لگے ہو آکھے سبحان اللہ، وقت کوڑا لگے سبحان عمر پاک فرمائے خلی یا جلا چھوڑو مانیوئے تو سبحان اللہ آکھے ہاں ستے نو سوٹے ماری۔ حضرت کعب احبار پاک تورات انجیل زبور صوف انبیاء قرآن شریف ساری کلام اللہ دے حافظ موجودن، حضور کمال نہیں۔ عمر پاک فرمایا کیوں ہے حضور جے تسا سبحان اللہ آکھاں والے نو سوٹا نہیں مریندے، رب سبحان اللہ آکھاں والے نو عذاب کیویں دے سی؟ ہن تا حق بندا پیا اچھی آواز، یہ عالمہ دا طریقہ ہے، ساڈا تے مڑو سیدھا طریقہ ہے، جیڑا بڈھڑا تاش کھیڑدا ہے او چپ رہے باقی سبحان اللہ، جیڑا بہناں دے حصے وراثت دے رڑے گئے اوہی چپ رہے باقی سبحان اللہ، جیڑا رناں دے آکھے لگ کے ماما نو دھکے دیندا ہے اوہی چپ رہے باقی سبحان اللہ، جے دے گھر ٹکر حرام دا پکدا ہے چپ ہو گئے ہو کو خیر ہے۔ شرک دی تعریف میں کیتی ہے استاداں دی موجودگی نال چیلنج پھر دہرایا، تو جو آنے سنی معاذ اللہ قبر پرست ہے، شرک کر دیں، فلاں چیز شرک ہے، فلاں چیز شرک ہے، دست صحیح ہے شرک دی تعریف کی میں سچی۔ ہوں میں دعا رخ پہ پیش کرنا، نبی پاک علیہ السلام فرمائے ایک دور آسی میرے غلاماں دے اوتے لوگ شرک دا فتوی لے
صحابہ پاک ساڈے عقیدے دا رخ سیدھا کرنا ہے انہاں کہ حضور و شرک دا فتوی جو لگ سی رامی مشرک ہو سی یا مرمی شرک دا فتوی لاون والا مشرک ہو سی یا جنہاں دے تے فتوی لگ گئے او مشرک ہو سی نبی پاک علیہ السلام فرمایا جنہاں دے تے شرک دا فتوی لگ سی انہاں دے میں مومن ہوں بھی زمانہ دینا تے جڑے فتوی لے سن خود مشرک ہو سی شرک دی تعریف بھی کیتی ہے حدیث بھی پڑھی ہے ہون مولویہ اس حدیث جو میں باہر نکل کے دکھا تواڈے بننے سانجے حسین چوپ رویا جدی آواز اچھی مدینے پاک دا پہلا نمبر جدی ہون آواز اچھی رزق وچ برکت عمر صحت ایمان وچ برکت پکا نمازی بن جاوے گھر دا ماحول پاکیزہ ہوے لقمہ حلال دا مدینے پاک جاویے موڑا بھی مڑ جاویے موڑا بھی مڑ جاویے موڑا بھی 15 منٹ میں لاونے پر سور دے لو زیادہ تر لامنے تواڈے تے داڑھی منا کے اوتے پھٹکڑی مال کے پاؤڈر مال کے کریم مال کے پپو بان کے بیوی نو پوچھے بیٹا ہم کیسے لگ رہے ہیں وہ بڑی سیانی آئی ہو سا کہ اندروں میں دوپٹہ تے بھوچھن چاہیے نہیں تو سا دوپٹہ سیر تے چکر ہوتے تو سا پہنا لگ دیا بیٹھی رات دی 1 بجے پوتر اٹھی وے انہوں پتہ ہی نہ لگے جو ممی کیڑی تے ڈیڈی کیڑا کوئی تا فرق رکھو یاد جدی آواز اچھی سرکار دی سنت تے عمل امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا منظر القرآن فکانما زارن سرکار فرمایا جائے قرآن دی زیارت کی تھی یقین کرے جو میں محمد پاک دی زیارت یہ 5 حدیثاں تبرک پیش کرا سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لکل شیء طہارۃ وغسل وطہارۃ قلوب المؤمنین من الصلاۃ علیہ سرکار فرماندے کپڑا پلیت ہوئے پانی نال پاک کرو بدن پلیت ہوئے پانی نال پاک کرو برتن پلیت ہوئے پانی نال پاک کرو دل پلیت ہوئے میں محمد درود نال معلوم ہویا انہاں دے دل پاک ہیں جڑے محبوب دا درود و سلام ہر مسئلے چ رولا گھٹنا کوئی گل تے کوئی نہیں انہاں دے کول عقیدے دی تعریف تا پوچھو میں عقیدے دی تعریف کیا توجہ ہے جاگ رہے الجزم الصادق لا تشکیک فیہ ولا تردید فیہ ایسی پختہ بات جدے وچ ریب نو جازم یہ ہر معاملے وچ متردد کوئی معاملہ ایسا نہیں جدے وچ انہاں دا تردد نہیں ایک منٹ پہ آ کے جنازے کے بعد آپ دعا مانگتے ہو اس کا ثبوت میں کہ وجہ کیا ہے یعنی وچ تو دعا منگی گئی ہے پیچھے دی لوڑ رہ گئی ہے جنازے کی اندر دعا نہیں مانگی گئی میں کہ دعا تو بعد دعا مانگی ہوئے تو بعد دعا بن گئی نور لا نور لیکن یہ جب بندہ جڑا آکھے بھائی ویچ منگی گئی ہے پیچھے دی لوڑ کوئی نہیں او دی دعوت دیسی ککڑ وچ بوک مرچاں ایتھے مرچا پٹے نے پانی دیو نہ کہ پانی نہیں مل سکتا پانی سالن دے اندر موجود ہے پیچھے نہیں مل سکتا پتہ لگ سی جو کہ بھا پئی بکری ان سبقتمونی بالصلاۃ فلا تسبقونی بالدعاء بھول گئے عمر پاک دے جنازے پاک تے جداں عبداللہ بن سلام پاک پہنچے فرمایا میرے آمن تو پہلے اگر جنازہ پڑھ لیا نہیں تو پچھلی دعائی آیتاں اطاعت ہے قرآن حدیث اجماع قیاس 4 چیزاں نال مسئلہ ثابت ہوندا ہے تے جنازے تو بعد دعا تے قرآن نال ہی ثابت ہے فیضا فرقت فانصب حدیث پاک نال ہی ثابت ہے اجماع امت نال ہی ثابت ہے قیاس نال بھی ثابت ہے